السلام علیکم۔ اج دے پروگرام جی آیاں نوں۔ 2 مہینے تیکر ایران تے امریکہ دی جیہڑی جنگ اے، اوہنے پوری دنیا نوں اک عجیب وخدے وچ پائی رکھیا اے اور دنیا دے وچ جیہڑی مہنگائی اے، اوہ کتھوں توں کتھے پہنچ گئی، کنے ممالک جیہڑے ہین متاثر ہوئے اور خود پاکستان جیہڑا اوہ کس حد تک متاثر ہویا اور پوری دنیا جیہڑی سی اک شدید قسم دی بے چینی دا شکار سی اور لگدا ایہہ پیا سیگا کہ معاملات جیہڑے ہین ایہہ شاید قابو چ نہ ہن۔ اور جدوں فیر آبنائے ہرمز جیہڑی اے اوہ بند کیتی گئی تے اوہدے نال پوری دنیا دی معیشت جیہڑی اے اوہ آسان الفاظ چ کہہ لو تے اوہ زمین تے ڈگ پئی۔ لیکن فیر پاکستان دی، خاص طور تے فیلڈ مارشل صاحب دی اور وزیراعظم پاکستان دی جیہڑی کوششاں نیں ثالثی دیاں، اوہ کامیاب ہوندیاں نظر آئیاں اور امریکہ اور ایران دے درمیان جیہڑا اے اک سیز فائر ہویا، اس توں بعد اک عبوری معاہدہ وی ہویا۔ لیکن ہن فیر پچھلے کجھ دناں دے اتوں جیہڑا اے، ایہہ خطرہ جیہڑا اے اوہ ودھدا جا رہیا اے کہ شاید امریکہ اور ایران دوبارہ اک نویں جنگ والے پاسے ودھدے پئے نیں اور شاید جیہڑا اسرائیلی وزیراعظم اے نیتن یاہو، اوہ اپنی مکروہ چالاں دی سازشاں دے وچ کامیاب ہو سکدا اے۔ اور ٹرمپ صاحب دا وی پتہ نئیں چلدا، صبح اوہناں دا موڈ کجھ ہوندا اے، دوپہر نوں کجھ ہوندا اے تے شام نوں کجھ ہوندا اے۔ تے دوجے پاسے اگر ایران دی گل کریے تے ہن ایہہ چیز واضح ہو رہی کہ شاید ایران دے وچ وی دو سوچاں نیں۔ اک تے سوچ اے کہ جیہڑا معاہدہ اے ایہہ تے عمل کیتا جاوے، ایران دی معیشت نوں جیہڑا ریلیف ملیا، ایہدا فائدہ ہووے عوام نوں ایران دی نوں۔ اور شاید اک طبقہ اوتھے ایسا اے جیہڑا اے کہ انتہا پسند کہہ لو جس طرح اے، کہ اوہ کہندا اے کہ نئیں، امریکہ اور اسرائیل واسطے زیرو ٹالرنس اے، کوئی معافی نئیں اے۔ مجھے اس وقت امریکہ اور ایران دے معاملات دوبارہ کس رخ جا رہے نیں اور کی صورتحال بنن جا رہی اے، کی دنیا تے اثرات ہون گے، ایہدے اتے گل کرن واسطے ساڈے نال جس طرح موجود نیں سینئر جناب تجزیہ کار ڈاکٹر حامد المشرقی صاحب۔ ڈاکٹر صاحب، السلام علیکم۔ تے ڈاکٹر صاحب، ایہہ دسو کہ ہن پہلے تاں اسیں سوچیا سیگا کہ دنیا سکون ہو گیا اور پاکستان وی سکون ہو گیا، تیل دیاں قیمتاں گھٹدیاں پئیاں سن، مہنگائی جیہڑی تھلے آندی پئی سی، لیکن پچھلے 4-5 دناں جو سلسلہ دوبارہ شروع ہویا اے، ایہدی وجوہات تہانوں کی نظر آ رہیاں نیں؟ بہت شکریہ رضوان صاحب۔ دیکھو، جس طرح کہ اسیں سارے جاننے آں کہ ایہہ ساری جنگ دے وچ امریکہ نوں جس ملک نے ایتھے گھسیٹ کے لیایا، جیہنے پھسایا، اوہدا ناں اے اسرائیل تے نیتن یاہو۔ نیتن یاہو توں علاوہ امریکہ نوں کوئی وی ہور کوئی مجبوری نئیں سی، کوئی وجہ نئیں سی کہ اوہ ایس جنگ نوں شروع کردا۔ اسیں ویکھیا کہ ایہہ جنگ جدوں ٹرمپ نے شروع کیتی تے نہ تے ٹرمپ دے نال دنیا کھڑی ہوئی، نہ یورپ وچوں کوئی ملک کھڑا ہویا۔ ایتھوں تک کہ نیتن یاہو نے ٹرمپ نوں ایہہ یقین دوا دتا کہ شاید 2-3 دناں وچ ہی، جیویں توں وینزویلا وچ سارا کجھ قبضے وچ کیتا اے، انج ہی تیرے ایتھے قبضے وچ آ جائے گا تے توں جناب بڑا وڈا فاتح بن کے تے چلا جائے گا۔ لیکن صورتحال انج دی نئیں۔ صورتحال تے ایہہ وے کہ ٹرمپ نے نہ یورپ نوں پچھیا، نہ اقوام متحدہ وچ گیا، نہ دنیا نال کھلوتی تے اوتھے جا کے جدوں اوہنے جنگ شروع کیتی تے اس توں بعد ایران دے ولوں جو اوہنوں جواب آیا، اوہنے، جیہنوں کہی دا اے، اوہنوں لگ پتہ گیا کہ ایہہ آسان جنگ نئیں سی۔ ایران نے بھرپور جواب دتا اور اینا جواب دتا کہ امریکہ جیہڑا اے اوہ مجبور ہو گیا کہ اوہ فوری طور تے کوئی نہ کوئی حل لبھے۔ دیکھو، تہانوں یاد ہوئے گا کہ جنگ شروع ہوئے کوئی ہفتہ 10 دن ہوئے سی تے جے ڈی وینس دی نیتن یاہو نال لڑائی وی ہوئی۔ جی۔ اوہ گل دی بات سی تے اوہنے اوہنوں کہیا کہ توں سانوں پھسا دتا اے۔ ہن اس توں بعد جس طرح پاکستان دی کوششاں، ترکی، مصر، قطر، ساریاں دی کوششاں دے نال، جس طرح بڑی محنت دے نال، بڑی مشکلاں دے نال ایم او you sign ہویا، پہلے اسلام آباد ٹاکس ہوئے، فیر دوجا راؤنڈ ہویا، فیر ایہہ ہویا، فیر وی جیہڑا سپوائلر اے، جیہڑا بدترین کردار اے اسرائیل، اوہنے کوششاں جاری رکھیاں۔ اوہنے کدی پاکستان دے کردار نوں مشکوک کیتا، کدی انڈیا دے میڈیا دے نال مل کے پاکستان دے خلاف مہم چلائی، کدی جناب لنڈسے گراہم جیسے سینیٹرز دے نال مل کے تے پاکستان دی جیہڑی امپارشیلٹی اے، جیہڑی پاکستان دی غیر جانبداری اے، اوہنوں مشکوک کیتا۔ ایہہ سارا کجھ ہون دے باوجود پاکستان دی اکو کوشش سی کہ ہر حالت وچ سیز فائر چلدا رہے، سیز فائر نہ رکے۔ لیکن ہن کی ہویا؟ ہویا ایہہ کہ امریکہ جیہڑا، صدر ٹرمپ جیہڑا، میں بار بار کہنا واں، پنجابی وچ کہندا، کن دے بہت کچا اے۔ اوہنوں کوئی وی گل لگا کے تے اوہنوں جناب کجھ وی سنا کے، کجھ وی کہہ کے تے اوہدے کولوں روزانہ بیان بدلوا دتا جاندا اے۔ اک دن بیان ہوندا اے بالکل اک پاسے دا تے دوجے دن بیان ہوندا اے بالکل دوجے پاسے دا۔ یعنی کہ اوہدے جیہڑے بیانات نیں، اوہدے جیہڑے معاملات حالات نیں اوہ اینے غیر یقینی نیں کہ خود امریکن عوام نوں نہیں سمجھ آندی، خود امریکی انتظامیہ نوں سمجھ نہیں آندی۔ لیکن اک گل ہوئی اے بدقسمتی دے نال، اوہ اے کہ نیتن یاہو، حتیٰ کہ جیہڑا آپ ہاردا ہویا لگ رہیا اے اکتوبر دے الیکشناں چ، جیہڑا آپ سب توں بدترین کردار اے، اوہنے بجائے ایہہ کہ اس MoU دے تحت لبنان دے اتے جیہڑے حملے کر رہیا، اپنیاں فوجاں پچھے لے جاندا، اس معاہدے دے تحت اپنا جیہڑا ظلم اے اوہ گھٹاندا، اوہنے جناب اوہی کیتا جیہڑا سانوں ڈر سی۔ اوہنے مل کے تے ٹرمپ نوں ایہہ دوبارہ شہ دتی، آبنائے ہرمز دے ناں دے اتے تے حملے شروع کرا دتے۔ صحیح۔ تسی بالکل ٹھیک گل کہی کہ ایہہ جیہڑا اے، ایہدے وچ دوجے پاسے ایران والے پاسے وی اوہدے وی ہارڈ لائنر جیہڑے نیں، جیہڑے ایہہ سمجھدے نیں کہ امریکہ ہن پھس گیا اے، اسرائیل پھس گیا اے تے ایہناں کولوں، ایہناں نوں جیہنوں کہندے نا واہ واہ کٹ لا لئیے، ایہناں نوں واہ واہ اک واری رگڑا لا دئیے، تے اوہ ایہہ سوچدے نیں کہ ایس کر کے اسی ہالے جنگ شروع کریے رکھیے تے سانوں فائدہ اے۔ دوویں پاسے ایہہ صورتحال خراب کر رہے نیں۔ صحیح۔ اچھا ڈاکٹر صاحب، ایہہ دسو، ایران دے معاملے تے گل کراں گے، لیکن ایہہ دسو کہ دیکھو نا، امریکہ دے وچ وی مڈ ٹرم الیکشن آن والا اے اور ٹرمپ دی جیہڑی مخالفت اے اوہ کافی زیادہ نمایاں وی ہو رہی اے۔ کیا اس صورتحال چ، جدوں کہ پوری دنیا نے ثالثی دے وچ پاکستان دا ساتھ دتا، خلیجی ممالک جیہڑے نیں اوہ وی نویں جنگ نہیں چاہندے، چین اور روس جیہڑے نیں، تہاڈے سامنے اوہناں دا کردار اے کہ اوہ تے جنگ رکوان والے سن۔ ہن اس ٹائم ٹرمپ دوبارہ فیر جیہڑا اے نیتن یاہو دے جیہڑے نا گلاں چ آ کے تے ہن دوبارہ اگر اوہ نویں جنگ چھیڑدا اے تے کیا امریکی عوام تے امریکی معیشت جیہڑی اے اوہدا بھار چک لے گی؟ بالکل، ایہہ بڑا اہم سوال اے تہاڈا کہ دیکھو، امریکی معیشت جیہڑی اے، اوہنوں بہت نقصان ہویا، بڑی جھٹکا لگا جدوں ایہہ سارا کجھ ہویا۔ 3.5 ڈالر توں 6 ڈالر بیرل تک پٹرول چلا گیا، اکانومی کولیپس کر گئی، سٹاک مارکیٹاں تھلے آ گئیاں، اس توں بعد بٹ کوائن دا پٹا پے گیا، ایہہ سارا کجھ ہویا اے۔ لیکن اوہدے نال نال عوام دے وچ جیہڑی پاپولیرٹی اے صدر ٹرمپ دی، اوہ ایس ویلے گھٹ ترین سطح تے وے۔ اوہدے وچ اوہناں نے ایہہ جیہڑا MoU sign کیتا تے اس توں بعد ایہناں دی کوشش سی کہ جی پبلک وچ ہوئے گی واہ واہ یا بلے بلے ہو جائے گی۔ لیکن کیونکہ ایہہ MoU دے جیہڑا اے، اوہ ایران نے کوئی ہار تے منی نہیں، ایران نے کوئی ہتھیار تے سٹے نہیں، بلکہ ایس MoU 10 توں 11 گلاں تے صرف ایران دیاں منیاں گئیاں۔ تے نیوکلیئر دے حوالے نال جیہڑی گل بار بار صدر ٹرمپ کردے نیں، اوہ تے ایران پہلے ہی کہندا اسی ایٹم بم نہیں بنانا۔ اچھا، اس ساری صورتحال دے وچ بجائے ایہہ کہ ایہہ امن معاہدہ صدر ٹرمپ نوں سیاسی طور تے فائدہ دیندا، اوہنے نقصان دتا، جیہدے نتیجے وچ اوہناں نوں ایہہ، میں بار بار کہنا کہ نیتن یاہو تے جیہڑی یہودی لابی جیہڑی امریکہ وچ کم کردی اے، اوہدے وچ اوہدے قریب دے لوک وی شامل نیں، بھاویں اوہ سٹیو وٹکاف ہوئے، بھاویں جیرڈ کشنر ہوئے، چاہے پیٹ ہیگستھ ہوئے، ایہہ سارے اوہ لوک نیں جیہڑے وی امریکی تے ہیگے نیں، لیکن ایہہ یہودی مفادات دے واسطے وی کم کردے نیں۔ ایہناں نے جس انداز نال صدر ٹرمپ نوں مس گائیڈ کیتا اے، اوہ ساڈے سامنے وے۔ لیکن ایہدے توں کوئی انکار نہیں کہ ایہہ ساری جنگ جیہڑی اے، ایہہ امریکی معیشت نوں تباہ کر دے گی۔ آلریڈی اوہ معیشت بڑے خطرے چ اے، لوکی اوتھے مہنگائی توں انتہا توں زیادہ پریشان نیں۔ اوتھے وی جیہڑا اے زندگی گزارنا مشکل توں مشکل ہوئی جا رہیا اے۔ اور عوام ایہہ سمجھدی اے کہ جنگ جیہڑی اے امریکہ دی جنگ نہیں، ایہہ اسرائیل دی جنگ اے تے امریکہ ایتھے استعمال ہو رہیا اے۔ امریکہ نوں ایتھے، جیہنوں کہی دا نا کہ بس اک جانور بنا کے تے اگے ریڑھیا جا رہیا اے۔ اور ایہہ گل جیہڑی اے نویں جنریشن نوں اندازہ اے۔ اور میں سمجھنا کہ حقیقت وی ایہو ہی اے کہ امریکہ واسطے ایس جنگ نے اگر ایہہ جاری رکھے گا تے بہت تباہی لیائے گی۔ صحیح۔ اچھا، جس طرح تسی وی گل کیتی کہ ٹرمپ دا پتہ نہیں چلدا، اوہ پل چ، گھڑی چ ماشا، گھڑی چ جناب تولا، یا انج کہہ لو کہ تھالی دا بینگن اے، پتہ نہیں چلدا کس پاسے ٹر جانا اوہنے۔ ہن ٹرمپ صاحب جیہڑے بیانات صبح دیندے نیں بڑے سخت، دوپہر نوں ہلکا جیہا پولا ہوندے نیں، شام نوں بالکل ہی جناب نرم رویہ اختیار کر لیندے نیں۔ اوہناں دے دو یا تن بیانات جیہڑے روز آندے نیں، اوہدے نال انٹرنیشنل مارکیٹ جیہڑی اے اوہ کریش ہوندی اے، پٹرولیم مصنوعات اک دفعہ آسمان نوں چڑھدیاں نیں، فیر تھلے آندیاں نیں۔ ایہہ کیا ٹرمپ صاحب ایہو جیہے بیانات کسے خاص منصوبہ بندی، حکمت عملی دے تحت دیندے نیں یا اوہناں دی فطرت، اوہناں دی عادت دا حصہ اے؟ دیکھو رضوان صاحب، میں ہمیشہ توں ایہہ کہندا آیا واں کہ جنا مرضی اسی صدر ٹرمپ نوں بڑبولا سمجھیے، جو مرضی سمجھیے، لیکن اوہ اونا ہی شاطر اور ذہین آدمی وی اے۔ اوہدے ہر بیان دے پچھے کوئی نہ کوئی مقصد ہوندا اے۔ اوہدے وچ دیکھو، کل نوں تحقیقات ہوندیاں تے پتہ چلے گا کہ ایہناں دیاں کمپنیاں نے کنے کروڑاں ارباں ڈالر کمائے نیں، 4-4 گھنٹے، 6-6 گھنٹے عالمی مارکیٹ نوں اتے تھلے کر کے، بھاویں اوہ تیل the market ہوئے، بھاویں سٹاک ایکسچینج ہوئے، بھاویں اوہ دوجے معاملات ہون۔ اور ایہہ وی پہلی چیز میں بار بار کہنا کہ جی ایہہ جیہڑے بیانات نیں، ایہدے وچ جتھے اوہناں دی بڑبولا پن اے، اوتھے نال نال اک بڑی پلاننگ وی شامل اے۔ اوہ ایہہ وے کہ اوہناں نے اپنے جیہڑے مالی مفادات نیں، اوہ بڑے زیادہ حاصل کر رہے نیں۔ اور تیسری چیز سانوں ایہہ سمجھنی ہوئے گی کہ کیا ایہناں بیانات دے نتیجے وچ جیہڑے معاملات نیں، اوہ خراب کس طرح ہو رہے نیں اور خراب کس حد تک ہو رہے نیں۔ اوہناں دی خرابی دے وچ باقی دوجے دھراں دا اینا غلطی نہیں ہوندی جنی اوہناں دی اپنی ہوندی اے، لیکن اوہدا فائدہ کون چک رہیا؟ اوہدا فائدہ اوہ راس چائلڈ فیملی دے لوک چک رہے نیں، اوہ ارباں کھرباں ڈالر کمان والے بینکر چک رہے نیں، اوہ تیل the industry, investor چک رہے نیں، کروڈ آئل والے چک رہے نیں۔ اور ایہہ اوہ چیزاں نیں جیہڑیاں دنیا نوں میرا خیال اے کہ بڑے سالاں بعد جا کے پتہ چلن دیاں، تے یا ہو سکدا اے کہ صدر ٹرمپ دا جدوں دور اقتدار ختم ہوئے تے ایہناں نوں ایس وجہ توں باقاعدہ عدالت اور مقدمیاں دا سامنا وی کرنا۔ صحیح۔ اچھا ڈاکٹر صاحب، ہن واپس ایران والے پاسے آنے آں کہ ہنی دیکھو نا، اسی ویکھیا کل تدفین ہوئی اے شہید سپریم لیڈر آیت اللہ خامنہ ای صاحب دی، اور لکھاں دنیا سی، باقاعدہ لکھاں دنیا سیگی، اور پوری مسلم دنیا جیہڑی ہے اوہنے دکھ دا اظہار کیتا۔ ساڈا وفد گیا ہویا سیگا، فیلڈ مارشل صاحب، وزیر اعظم صاحب۔ لیکن ہن اگر گل کریے کہ اک پاسے تے ایران جیہڑا ہے اوہ ثالثی نوں قبول کر رہیا ہے اور ثالثی دے ذریعے اوہنے اپنے واسطے شرائط بنائی، جیسا تسی خود وی فرمایا ہے کہ ایران دی سب توں زیادہ گل منی گئی ہے۔ ہن 6 کروڑ بیرل ایرانی تیل جیہڑا ہے ہجے وی سمندر دے وچ ہے۔ اگر نویں لڑائی چھڑدی ہے تے فیر ایران نوں جیہڑی تھوڑی تھوڑی سپیس مل رہی ہے، رعایتاں مل رہیاں نیں، ایہہ تے ساری کھوئی جائے گی، جس طرح کہ ٹرمپ دھمکیاں دے رہیا ہے۔ تے ایرانی جیہڑے پاسداران انقلاب نیں، اوہ اس گل نوں کیوں نہیں سمجھ رہے کہ چیزاں جیہڑیاں نیں مفاہمت دے نال ہی اگے ودھنیاں نیں؟ بالکل تسی صحیح کہہ رہے ہو۔ اصل وچ ایہہ گل ہے وے کہ پاسداران انقلاب نے جس طرح شروع چ جنگ لڑی، اوہناں دا ایہہ خیال ہے کہ شاید اوہ بہت زیادہ امریکہ نوں شکست دے چکے نیں، امریکہ ہن تھلے گھٹنے رگڑ رہیا ہے، لیکن ایہہ حقیقت نہیں ہے۔ دیکھو، امریکہ دی بہت وڈی طاقت ہے۔ امریکہ نے بہرحال مار کھادی ہے، لیکن ایہہ مطلب نہیں، امریکہ نے ہالے اپنی پوری طاقت وی نہیں استعمال صحیح کہہ رہے ہو، بالکل، ہاں۔ اور اگر امریکہ نے اپنی پوری طاقت استعمال کیتی تے اوہ بہرحال ایران نوں بہت زیادہ نقصان پہنچا سکدا ہے۔ میں سمجھنا واں کہ پاسداران انقلاب نوں ایہہ چیز سمجھنی چاہیدی ہے، جیویں تسی وی کہہ رہے کہ جو اوہناں نوں رعایتاں مل رہیاں نیں، اوہناں دی عوام دی مشکلات اوہدے چ گھٹدیاں نیں۔ اس توں بعد دوجی گل ہے کہ دنیا وچ امن دی گل ہوندی ہے۔ تیجی گل ہے کہ عرب ممالک ہن ایران دا ساتھ دے رہے نیں کہ بھئی توں جنگ ختم کر دے، اسی تے تیرے نال جنگ نہیں کراں گے، بلکہ مل کے خطے دے وچ کوئی نویں اتحاد بناواں گے۔ تے اوہنوں ایہہ چیزاں سمجھ کے مستقبل دے حوالے نال اوہنوں پلان کرنا چاہیدا ہے۔ تیسری چیز ایہہ وے کہ دیکھو، اگر تے جنگ زیادہ عرصہ رہندی ہے تے ایران دے وچ بہت تباہی ہو گئی ہے، بہت تباہی ہو رہی ہے۔ تے ایہہ بدقسمتی ہوندی ہے کہ جدوں جیہڑا فوج یا کوئی وی اقتدار وچ جیہڑا طبقہ ہوندا ہے، اگر اوہ سمجھے کہ صرف اوہنے اپنے آپ نوں بچانا ہے تے عوام نوں مروانا ہے، ایہہ بہت خطرناک گل ہے۔ کہ عوام نوں اوہ بچا سکدے نیں جے جنگ لگدی ہے؟ نہیں بچا سکدے۔ تے فیر اوہناں نوں چاہیدا ہے کہ جو جائز مطالبات نیں، جتھے گنجائش نکلدی، اوتھے گنجائش کڈھن، اور اس گنجائش دے نال میں سمجھنا واں کہ بہتری دا کوئی حل نکل سکدا ہے، اور ایڈی کوئی گل نہیں۔ پاکستان دیاں وی ایہی کوششاں نیں۔ اور دیکھو، جیہڑا ایران دے وچ پاسداران انقلاب یا ہارڈ لائنرز نیں، اوہ تعداد وچ تھوڑے نیں، لیکن چونکہ اوہ کنٹرول کردے نیں، فوج نوں کنٹرول کردے پورا نظام اوہناں دے ہتھاں دے وچ ہے۔ سارا نظام اوہناں دے ہتھ وچ ہے۔ لیکن ایسے طرح جیہڑا اوہناں دا سویلین سیٹ اپ ہے، مسعود پزشکیان ہو گئے، عباس عراقچی ہو گئے، دوجے لوک ہو گئے، اوہ اپنی کوششاں وی جاری رکھ رہے نیں اور اوہ کئی واری کامیاب وی ہو جاندے نیں۔ میرا خیال ہے کہ اس ویلے اک بڑی ضروری گل ہے کہ پاسداران انقلاب دے نال وی ڈائریکٹ ڈائیلاگ کیتا جائے اور اوہناں نوں سمجھایا جائے اور اوہناں نوں دسیا جائے کہ جنی لیڈرشپ شہید ہو گئی، جیویں تسی کہیا کہ ساڈے سامنے آیت اللہ خامنہ ای صاحب دا جنازہ ہویا ہے، باقی دنیا، اوہناں دی ساری لیڈرشپ شہید ہوئی ہے، لیکن اگر خدا نہ خواستہ دوبارہ جنگ چھڑدی ہے، دوبارہ امریکہ اور اسرائیل شخصیات دی ٹارگٹ کلنگ کر دیندے نیں تے خود ایران دے وچ اقتدار دا تے نظام دا بہت وڈا بحران آ جائے گا۔ پاسداران انقلاب نوں ایہدے توں بچنا چاہیدا۔ صحیح۔ ایران امریکہ معاملات تے مزید گل کراں گے ڈاکٹر صاحب دے نال اک چھوٹی جہی بریک توں بعد۔ جی، بریک توں بعد واپس جی آیاں نوں۔ ایہہ ڈاکٹر صاحب، جس طرح تسی فرما رہے او، چیزاں، صورتحال تے تبصرہ کر رہے او، اور گل واقعی بڑی ٹھیک اے کہ دنیا جدوں ایہہ مفاہمت ہوئی اے، بے شک عبوری معاہدہ ای ہویا اے ایران تے امریکہ دا، لیکن پوری دنیا چ اک نا سکھ دی لہر دوڑی کہ یار چلو شکر اے کہ گل بچ گئی اے، اور نہیں تاں لوک تے تیسری عالمی جنگ دی وی گلاں کرنا شروع ہو گئے سن۔ لیکن ہن اک چیز جس طرح کہ آپاں ڈسکس کر رہے آں ساری چیز، ہن پاکستان واسطے وی مسائل ودھ رہے نیں۔ پاسداران انقلاب یا اوہناں دے انتہا پسند جیہڑی سوچ دا طبقہ اے، اگر اوہ اس طرح ہر دوسرے تیسرے دن کوئی نہ کوئی حملہ کردے نیں، بائیکاٹ کردے نیں، تے پاکستان دی ثالثی دا جیہڑا اثر اے، اوہ وی گھٹدا جاندا اے۔ ہن پاکستان نے تے سوچیا سیگا کہ جدوں ایہہ عبوری معاہدہ، مکمل معاہدہ ہو جائے گا، اس توں بعد پاکستان خلیجی ممالک نال مل کے، باقی ملکاں مل کے اک نواں اتحاد بنائے گا، دفاعی اتحاد، جس طرح کہ پہلے ہی سعودی عرب نال ساڈا موجود اے۔ لیکن ہن تے ایران نے جس طرح کل کویت تے اور باقی ممالک تے حملے کیتے نیں، سعودی عرب نال فیر اوہدی جیہڑی اے اوہ معاملات خراب ہوندے جا رہے نیں۔ تے اس بگڑدی ہوئی صورتحال دے وچ پاکستان دے واسطے کی آپشنز نیں؟ اج وی ساڈے جیہڑے فیلڈ مارشل صاحب نیں، اوہناں نے قطری حکام نال وی گل کیتی اے، اوہناں نے عراقچی صاحب نال وی گل کیتی اے کہ جیہڑی ایہہ ہلکی جیہی گرما گرمی شروع ہوئی اے، اوہنوں ٹھنڈا کیتا جا سکے۔ دیکھو، میں سمجھنا کہ پاکستان نے اوہ کردار ادا کر دتا جیہڑا تاریخ وچ کدی وی ہن مٹایا نہیں جا سکے گا۔ ایسا کردار جیہڑا فیلڈ مارشل صاحب دا ہمیشہ ہمیشہ واسطے رہے گا۔ جی۔ پاکستان نے جو کجھ اچیو کر دتا اے، میں سمجھنا واں کہ پاکستان نے دنیا نوں یقینی تیسری عالمی جنگ توں بچایا اے۔ اللہ نہ کرے اوہ صورتحال خراب وی ہوئے تے جیہڑا کریڈٹ پاکستان نوں مل گیا اے، اوہ کتھے نہیں جائے گا، بلکہ دنیا ایہناں ملکاں نوں ذمہ دار ٹھہرائے گی کہ پاکستان نے تے اوہ کر دتا سی جیہڑا پاسیبل ای نہیں سی۔ ہن جیہڑی صورتحال اے، پاکستان فیر وی اوہی کردار ادا کر رہیا اے، کوشش کر رہیا اے کہ ہر حالت وچ خطے دے جیہڑے لوک نیں اوہناں نوں رلا کے اک واری دوبارہ سیز فائر دوبارہ مینٹین کیتا جائے۔ اور میں سمجھنا کہ بڑا ضروری اے کہ پاکستان دا ساتھ دتا جائے، چائنا وی ساتھ دے رہیا اے، باقی خطے دے ممالک وی ساتھ دین اور ایران سمیت، امریکہ سمیت ساریاں نوں سمجھان کہ جی جنگ جیہڑی اے اگر ساڈے قابوؤں باہر ہو گئی اور اسی اگر وچوں نکل گئے تے صورتحال دوناں دی تباہی دی اے۔ دیکھو، امریکہ دا اگر اک فوجی مردا اے نا تے اوہ اوتھے اینا ماتم ہوندا اے اور اینا کو اوہنوں جیہڑا ہیگا کہ خطرے ناک پبلک پریشر بہت زیادہ ہوندا اے اوتھے، ہاں جی۔ پبلک پریشر بہت ہوندا اے تے اگر اوتھے جنازے جانے شروع ہو گئے تے امریکہ واسطے وی بڑی مشکل اے۔ سو دوویں پاسے ایران دے دیکھو 3.5، 4 لکھ انفراسٹرکچر تباہ، ریل ٹریک تے وی اوہناں نے حملے شروع کر دتے نیں، پلاں نوں تباہ کیتا اے۔ سو دوناں نوں سوچنا ہوئے گا۔ پاکستان جیہڑا اے اوہ بار بار اکو ای گل کر رہیا اے کہ دیکھو، جنگاں حل نہیں، معاملہ آخر وچ میز تے ای آنا اے، بھاویں اج آئے، مہینے بعد آئے، 6 مہینے بعد آئے۔ دیکھو، عالمی جنگ 5 سال چلدی رہی تے آخرکار فیر مذاکرات تے ختم ہوئی۔ عالمی جنگاں ہون یا دنیا دیاں جنگاں ہون، دوسریاں جنگاں ہون، آخرکار اوہ مذاکرات تے ختم ہوندیاں نیں۔ پاکستان اوہ کردار ادا کر رہیا جیہڑا میرا خیال اے تاریخ وچ لکھیا جائے گا اور بڑا خطرناک کردار اے۔ ایہہ وی میں تہانوں دساں، ایہدے وچ کئی واری صورتحال تہاڈے ول وی ملبہ سٹن دی کوشش کیتی جاندی اے، تہانوں وی خراب کرن دی کوشش کیتی جاندی اے، لیکن پاکستان ایس ڈر توں، ایس خوف توں آزاد ہو کے لگا اے کہ نہیں، ہر حالت وچ جنگ بند کران دی کوشش ہونی چاہیدی اے۔ اور اوہدے وچ پاکستان اپنی جیہڑی پوزیشن اے، اوہنوں ہر گزردے دن دے نال مضبوط وی کر رہیا اے، لیکن اوہدے وچ رسک we لئی جا رہیا اے۔ صحیح۔ اچھا ڈاکٹر صاحب، ایران دی گل تے کر لئی، ہن تھوڑی اپنے گھر دی وی گل کریے۔ دیکھو نا، پچھلے چند روز دے وچ جیہڑا اے بلوچستان دے وچ دہشت گردی دی اک نویں لہر آئی اے اور ساڈے درجناں جیہڑے پولیس دے سپاہی نیں، شہید ہو چکے ہوئے نیں، دو ایس ایچ او شہید ہوئے نیں اور اک علاقے دے بارے کہیا جا رہیا اے کہ اوتھے کئی گھنٹے تک جیہڑا اے اوہ نو گو ایریا بنیا رہیا اے۔ ڈاکٹر صاحب، بلوچستان دے بارے سب نوں پتہ اے کہ اوتھے مختلف عالمی طاقتاں جیہڑیاں ہین اینٹی پاکستان کم کر رہیاں، خاص طور تے انڈیا، اور ہن تے افغانستان وی حصہ بن گیا اے۔ لیکن جیہڑی نویں لہر اے، کیا ایہنوں اسی پاکستان دے خلاف انڈیا اسرائیل گٹھ جوڑ کہہ سکدے آں کہ جیہڑا ایہہ ایران والا معاملہ اے، ایہنوں تھوڑا جیہا پاکستان نوں پچھے کیتا جاوے؟ دیکھو، میں سمجھنا واں کہ ایہہ تن الف دی ٹرائی اینگل بنی گئی اے، تن الفاں دی۔ جی۔ انڈیا، اسرائیل تے افغانستان، جیہڑے تنوں مل کے، رل کے ایس ویلے چونکہ پاکستان دا کردار جیہڑا ہے نا، پوری دنیا چ اینا اچا چلا گیا ہے، انڈیا نوں مار پئی ہے، انڈیا دے حال بھیڑے ہوئے نیں، انڈیا اوہ برداشت نہیں کر پا رہیا۔ اور انڈیا نوں پاکستان دے وچ ایس ویلے اکو ہی کمزوری نظر آندی ہے، اوہ بلوچستان دے حالات نیں، جتھے اوہنے آپ سارا کجھ شروع کیتا ہے اور پاکستان نوں اوتھوں مسلسل، مسلسل زخمی کرن دی کوشش کر رہیا ہے۔ دوجی جانب افغانستان ہے۔ افغانستان دے وچ جیہڑی موجودہ حکومت ہے، اوہ کوئی حکومت نہیں ہیگی۔ اوہ ایسے چند لوکاں دا گروہ ہے جیہدے کول اپنا وی کنٹرول نہیں تے اوہ انڈیا دے نال مل کے پیسیاں واسطے تے پاکستان دشمنی چ کجھ وی کرن نوں تیار نیں۔ تیجے پاسے اسرائیل ہے، جیہڑا ازل توں پاکستان دا دشمن ہے۔ تسی وی جاندے ہو کہ اصل ٹارگٹ ایران نہیں ہیگا، اصل ٹارگٹ تے آخرکار پاکستان ہے۔ صحیح کہہ رہے ہو۔ پاکستان دا ایٹمی اثاثے نیں تے اوس کر کے اوہ کجھ وی پاکستان نوں کمزور کرن واسطے، پاکستان دے وچ اندرونی طور تے اینے حالات جیہڑے خراب کیتے جا رہے نیں بلوچستان دے حوالے نال، اوہدا اکو ہی مقصد ہے کہ جی پاکستان اندرونی طور تے خلفشار ہوئے، اندرونی طور تے کمزور ہوئے۔ میں ایہہ سمجھنا کہ موجودہ حالات دے وچ پاکستان دی جیہڑا حکومت ہے، پاکستان دے جیہڑے دوست ممالک نیں، اوہناں نوں پاکستان دے نال کھڑے ہونا چاہیدا ہے اور پاکستان دی حکومت نے جیہڑا کردار ادا کرنا ہے کہ جی ہر حالت وچ کوئی معافی نہیں، آپریشن جیہڑا ہے اوہدے وچ بالکل کسے دے نال کوئی رعایت نہیں ہونی چاہیدی۔ جیہڑا دہشت گرد ہے، اوہنوں اسی ہن معافی نہیں دینی۔ ایہہ کوئی حل ہیگا اور اوہدے واسطے سانوں بھاویں افغانستان دے اندر کارروائیاں کرنیاں پین، بھاویں کتھے وی جا کے کارروائیاں کرنیاں پین۔ تیسری گل ہے کہ ہن وقت آ گیا اسی کھل کے ناں لئیے اپنے دشمناں دا، تاکہ اسی اوہناں دا کھل کے مقابلہ وی کر سکیے تے دنیا نوں وی دس سکیے۔ میں سمجھنا کہ انڈیا جیہڑا ہے اوہ کیونکہ ساڈے نال ڈائریکٹ جنگ تے اللہ دا شکر ہے بڑی بری طرح ہاریا ہے اور اگے وی ساڈے نال جرأت نہیں کرے گا۔ اوہنوں انج لگدا ہے کہ ایس طرح اوہ پاکستان نوں کمزور کر کے پراکسی وار دے ذریعے جیہڑا ہے، ہاں جی۔ پراکسی وار، بالکل۔ اچھا ڈاکٹر صاحب، افغانستان تسی گل کر رہے ہو، طالبان دی گل کر رہے ہو، ہن ایہہ بالکل ٹھیک ہے کہ جیہڑے اینٹی پاکستان طالبان حکومت ہے، اوہ تے کابل اور اک دو ہور شہراں تک محدود ہے اور صرف اوہناں نوں ارباں ڈالر دی فنڈنگ ہو رہی ہے انڈیا ولوں، تے اوہدے ذریعے انڈیا جیہڑا ہے اوہ پاکستان نوں نقصان پہنچا رہیا ہے۔ لیکن جیہڑے پاکستان دے دوست طالبان اج وی ہے نیں، بہت سارے گروپس ہے نیں، اوہناں دی افغانستان دے اندر کی پوزیشن نظر آ رہی تہانوں؟ دیکھو، میں جدوں دے حالات خراب ہوئے نیں پچھلے 4-5 مہینے توں، میں بار بار اکو گل کر رہیا کہ پاکستان دا بڑا زیادہ اثر و رسوخ سی، ہیگا اے طالبان دے وچ وی، افغانستان دے وچ وی، ہور دوجے گروپاں وچ وی۔ شمالی اتحاد جیہڑا ہے، اوہ وی سمجھدا ہے کہ انڈیا دا ساتھ دینا غلط ہے۔ اس توں بعد دوجے گروپ نیں۔ ہیبت اللہ اخوندزادہ دا کوئی اینا کنٹرول کابل وچ تے ہیگا ہی نہیں، اوہ تے قندھار بیٹھا ہے۔ اوہدا وی دیکھیا جائے تے کابل وچ تے حقانی تے دوجے گروپاں دے نال مل کے اوہ کنٹرول کر رہے نیں۔ اچھا، بنیادی گل ایہہ وے کہ اوہ گروپس جیہڑے پاکستان دے نال نیں، پاکستان دی کوشش ہونی چاہیدی ہے کہ اوہناں نوں تھوڑا مضبوط کرے، اوہناں دے نال مل کے افغانستان دے وچ۔ میں ایہہ گل ایس لئی نہیں کہندا کہ اسی کوئی پراکسی کرنی ہے یا کی کرنا ہے، لیکن پاکستان دے فائدے واسطے ہن افغانستان وچ رجیم چینج ہونا بڑا ضروری ہے۔ افغانستان دے وچ موجودہ طالبان دے خلاف عوام وی کھڑی ہے، موجودہ طالبان دے خلاف عورتاں وی نیں، موجودہ طالبان دے قوانین وی ظلم تے نیں، اور ایہہ ساری صورتحال اوہ ہے جیہڑی حقیقت ہے۔ تے فیر پاکستان تے چائنا نوں مل کے کوشش کرنی چاہیدی ہے کہ اوتھے کوئی عوام دی نمائندہ حکومت لیائی جائے، کوئی ایسی حکومت لیائی جائے جیہڑی تھوڑی بیلنس ہووے، بجائے ایہہ کہ انڈیا دے یا اسرائیل دے پٹھو بن کے اوہ کم کرن۔ ایہہ صورتحال بہت ضروری ہے، ایہنوں سمجھنا بڑا ضروری ہے۔ اگر ایہنوں نہیں سمجھیا جائے گا تے میں سمجھنا کہ پاکستان نوں زیادہ مشکل ہوئے گی۔ سب توں اہم گل ہے کہ طالبان جیہڑے موجودہ امریکی تے، سوری، انڈین ایجنٹ طالبان نیں، ایہناں توں جان چھڑائی جائے اور اوہدے واسطے پبلک دے نال مل کر اوتھے رجیم چینج کیتی جائے۔ بالکل صحیح ہے۔ اور بالکل انڈیا جیہڑا ہے، انڈیا تے ڈاکٹر صاحب باز ہی نہیں آ رہیا۔ ہن جو آزاد کشمیر دے وچ ایکشن کمیٹی دی آڑ وچ کھیل کھیلیا جا رہیا ہے، ٹھیک ہے کہ کشمیری ساڈے بھراواں دے کجھ تاں جیہڑے مطالبات نیں بڑے جائز نیں اور اوہ غور کرنا چاہیدا ساڈی وفاقی حکومت نوں اور اداریاں نوں، لیکن ہن تے ایہہ چیزاں واضح ہو رہیاں نیں کہ جیہڑی ایکشن کمیٹی آزاد کشمیر دی، اوہ وی انڈیا ولوں سپانسرشپ اوہنوں مل رہی ہے، فنڈڈ ہے۔ اور دوسری چیز ڈاکٹر صاحب کہ ایہتے وی تھوڑا تبصرہ کرو کہ ہن تے پہلے اک دور سیگا کہ پاکستان دی آواز نہیں سنی جاندی سی، لیکن ثالثی توں بعد سنی جا رہی ہے۔ ہن تے بہت سارے ممالک جیہڑے ہے نیں، اوہ ایہہ گل کر رہے نیں اپنے پلیٹ فارم تے کہ انڈیا ریاستی دہشت گردی کر رہیا ہے۔ کینیڈا جیہڑا ہے، اوہ بڑا کھل کے گل کر رہیا ہے کہ ساڈے جیہڑے خالصتان دے رہنما دے قتل دے وچ انڈیا ملوث ہے۔ اسے طرح باقی ممالک دے بیانات آ رہے نیں کہ انڈیا دے وچ جیہڑا ہے، اوہ اقلیتاں دی نسل کشی وی ہو رہی ہے، ظلم وی ہو رہیا ہے۔ تے انڈیا جیہڑا ہے اوہ تے پہلے ہی کافی کمزور سفارتی پچ تے ہے سی، تے ایہدے نال کی بنے گا؟ من لیا کہ اوہ ٹائٹینک ہے، 1.25 ارب دی آبادی ہے، وڈی مارکیٹ ہے ملٹی نیشنل کمپنیاں دی، لیکن اگر دنیا دے ممالک ایہہ محسوس کر رہے نیں کہ انڈین جیہڑی موجودہ حکومت ہے، مودی سرکار، اوہ باقاعدہ ریاستی دہشت گردی نہ صرف پاکستان بلکہ باقی ممالک چ وی کروا رہی ہے۔ دیکھو، پاکستان نے ہمیشہ دنیا نوں دسیا ہے کہ اسیں کسے وی طرح دی دہشت گردی دے نال نہیں کھڑے، بلکہ اسیں دہشت گردی دا شکار ہاں۔ انڈیا نے اس توں بعد پوری دنیا ہی دیکھو تسیں، بالکل قتل و غارت کیتے نیں، اوہنے ٹارگٹ کلنگز کرائیاں نیں کینیڈا وچ، فیر ڈیلی ٹیلی گراف دی رپورٹ ہے، ایہہ سارا کجھ سامنے ہے۔ لیکن اک چیز سانوں سمجھنی ہوئے گی، اوہ ایہہ وے کہ جیویں تسیں کشمیر ایکشن کمیٹی دا ناں لیتا، جیویں تسیں، ہوندا ایہہ وے کہ جتھے ذرا جیہی ساڈی فالٹ لائن ہوندی ہے، جتھے ساڈی ذرا جیہی کمزوری ہوندی ہے، اوتھے فوری طور تے انڈیا پینیٹریٹ کردا ہے۔ میں ایہہ سمجھنا کہ کشمیری اور اک اک کشمیری جیہڑا ہے اوہ پاکستان دے نال ہے اور پاکستان دے نال ہی رہے گا انشاءاللہ۔ لیکن کشمیر ایکشن کمیٹی جیہڑی ہے، اوہ کوئی پورے سارے غدار نہیں ہوندے، نہ ہی میں کدی اس چیز دا قائل ہاں، نہ ہی اوہ کوئی امریکی سارے ایجنٹ نیں۔ اوہدے وچ کجھ ایسے عناصر پینیٹریٹ کیتے جاندے نیں، اپنے بندے وچ واڑے جاندے نیں دوستاں دے روپ وچ، اوہناں دی صرف نشاندہی کرنی ضروری ہوندی ہے۔ دوجی چیز ایہہ ہوندی ہے کہ جیہڑے اوہناں دے مطالبات نیں، اوہناں نوں تھوڑا سیریسلی کنسیڈر کر کے اوہدا کوئی نہ کوئی حل کڈھیا جائے۔ تیسری چیز ایہہ وے کہ بہرحال جیہڑے پروف ہو جان کہ ہر حالت وچ ایجنٹ نیں، فیر اوہناں نوں معافی نہ دتی جائے، بلکہ اوہناں نوں فیر کیفر کردار تے پہنچایا جائے اور اوہ جیہڑے باقی جیہڑے لیڈرشپ ہے یا باقی جیہڑے لوک نیں، اوہناں نوں اوہدے مکمل تسلی والے ثبوت دتے جان۔ ایہہ تے اک چیز ہے۔ دوجی چیز ایہہ وے کہ انڈیا اس ویلے ہر اوہ کردار ادا کر رہیا ہے جیہڑا فسطائیت تے فاشزم تے ہوندا ہے کہ جی بس پاکستان دی دشمنی چ کوئی وی حداں پار کر رہیا ہے۔ پاکستان واسطے بڑا ضروری ہے کہ اپنا جیہڑا ڈپلومیٹک اک سٹیچر ودھایا ہے، ڈپلومیٹکلی اینی پاکستان دی عزت ہوئی ہے، اوہدے وچ پاکستان واسطے بڑا ضروری ہے کہ ہن اس گل نوں بالکل مڈھوں ختم کرے کہ جی ایہہ انڈیا جیہڑا ہے کشمیر جدوں تک حل نہیں کردا، سندھ طاس معاہدے دا پانی دا مسئلہ کھڑا کر دتا ہے، باقی سارے معاملات ایہنوں اگر حل نہیں کردا تے پاکستان واسطے بڑی مشکلاں نیں کہ پاکستان دنیا وچ اوہ کردار ادا کرے جیہڑی دنیا پاکستان توں امید رکھدی ہے۔ پاکستان اودوں ہی ایہہ سارا کردار ادا کر سکدا ہے جدوں پاکستان دے وچ انٹرنلی تے پاکستان دے دشمناں ولوں پاکستان نوں تھوڑا سکھ ہووے گا، بجائے ایہہ کہ پاکستان دا دھیان اودھر وی لگا رہوے تے پاکستان دنیا دے باقی معاملات وچ وی کم کرے۔ دیکھو، پہلے اپنا گھر سدھا کرنا ہے، پہلے اپنے ملک دی حفاظت کرنی ہے، پہلے اپنے دشمناں نال لڑنا ہے، فیر اس توں بعد دوجیاں دے کماں دے وچ اسیں جیہڑا کردار ادا کر رہے ہاں، اوہ وی بڑا ضروری ہے۔ بہت شکریہ ڈاکٹر صاحب تہاڈا۔ تے ناظرین، جس طرح کہ ڈاکٹر صاحب نے گل کیتی ہے کہ پہلے اپنا گھر سدھا کرنا پئے گا۔ ایتھے لاں گے چھوٹی جیہی بریک، تے بریک توں بعد واپس آ کے گل کراں گے کہ اج اسلام آباد چ وفاقی وزیر نیشنل فوڈ سیکیورٹی رانا تنویر صاحب دی زیر صدارت اک میٹ بورڈ دا اجلاس ہویا ہے، جیہدے وچ کہ ایہہ گل کافی حد تک شور پا کے دسی گئی ہے کہ جناب، اس سال صوبائی یا وفاقی محکمے جو مرضی کہن، لیکن اس سال پاکستان دے وچ کنک the short فال موجود ہے۔ ایہہ تے گل کراں گے اک چھوٹی بریک توں بعد۔ جی، بریک توں بعد واپس جی آیاں نوں۔ جس طرح کہ پہلے گل کر رہے سی کہ کئی دناں توں جیہڑا ہے پورے ملک the media, کسان، فلور مل مالکان سب شور کر رہے نیں کہ اس دفعہ کی وجہ ہے کہ نویں کنک آئی ہے اور نال ہی قیمتاں آسمان تے پہنچ گئیاں نیں۔ اج دی گل کریے تے اج پنجاب خالی دی گل کراں تے پنجاب چ اج قیمت، اوسط قیمت کہہ لو نا پنڈی والا دے وچ، اوہ 4500 تک پہنچی ہوئی ہے۔ لاہور دی گل کرو 4300 روپے دے قریب ہے۔ لیکن ایہہ وجوہات کی نیں؟ کیوں نہیں وفاقی اور صوبائی ادارے اصل گل نوں مندے پئے کہ کراپ گھٹ ہے؟ اور کی وجہ ہے کہ اج وی جیہڑا ویٹ بورڈ اجلاس ہویا ہے، وفاقی وزیر نیشنل فوڈ سیکیورٹی رانا تنویر صاحب دی زیر صدارت، اوہدے وچ وی فلور ملاں نے، ٹریڈرز نے، ماہرین نے، سب نے گل کہی ہے اوتھے کہ جناب، کوئی نہ کوئی تے شارٹ فال موجود ہے جیہدی وجہ توں قیمتاں ودھ رہیاں نیں۔ لیکن اج دی میٹنگ دے وچ وی وفاقی اور صوبائی حکام حیلے بہانے کردے رہے نیں کہ ٹارگٹ پورا ہے، نہیں پورا ہے۔ اج دے ویٹ بورڈ اجلاس چ کی ہویا ہے اور اوتھے ساڈے جیہڑے شرکاء سن غیر سرکاری، اوہناں نے کس طرح اپنا جیہڑا مدعا بیان کیتا ہے، ایہہ جانن واسطے ساڈے نال موجود نیں اس ٹائم بدر الدین کاکڑ صاحب، جیہڑے کہ سینٹرل چیئرمین نیں پاکستان فلور مل ایسوسی ایشن دے، تے اج دے ویٹ بورڈ اجلاس چ موجود سن۔ کاکڑ صاحب، سب توں پہلے ویلکم جناب پروگرام دے وچ۔ اور دوسرا مینوں ایہہ دسو کہ سارا ویٹ بورڈ جیہڑا ہے، بڑی پورے پاکستان دی گندم توں متعلقہ لوکاں دیاں نگاہاں جیہڑیاں سن، اوہ ویٹ بورڈ اجلاس دے اتے سن۔ کی کیتا جناب اوتھے؟ بہت شکریہ رضوان صاحب، آپ کے چینل کا، آپ کے پروگرام کا، ہماری رائے لینے کا۔ اصل میں آج ویٹ بورڈ میٹنگ تھی فیڈرل گورنمنٹ کے، فیڈرل منسٹر کے، اس کی صدارت میں۔ جی۔ اس میں تمام صوبوں سے یہ اعداد و شمار لیے گئے کہ اس ٹائم موجودہ مارکیٹ کیا ہے اور آپ کے پاس اسٹاک ریزرو کی کیا صورتحال ہے۔ اس سیناریو میں سب سے پہلے پنجاب گورنمنٹ سے جنہوں نے چیف سیکرٹری صاحب سے انہوں نے پوچھا تو انہوں نے کہا کہ 15 سے 16 لاکھ ٹن گندم جو ہے ہمارے ملز کے پاس پڑا ہے اور 4,80,000 ٹن جو ہے ہم نے ایگریگیٹرز کے ذریعے خریدا ہے۔ یہ ہمارے پاس فی الحال اسٹاک ہے، لیکن اس کے پاس مزید کہنے کہ چونکہ پہلے فیڈرل منسٹر صاحب کو یہ بریفنگ دی گئی کہ ملک کے اندر تقریباً 29,50,000 ملین میٹرک ٹن گندم جو ہے، وہ آج بھی اسی بات پر قائم ہے، کتنی گندم ہے۔ تو اس پہ فیڈرل منسٹر صاحب نے کہا کہ 16 سے 17 لاکھ ٹن گندم جو ہے پاسکو کے پاس پڑی ہے۔ اگر ان دونوں کو ملا کر کے تو 31 لاکھ ٹن گندم بن جاتے ہیں، جو ہماری ضرورت کے مطابق پوری ہے۔ تو اس کے بعد جب پنجاب گورنمنٹ سے اس کی رائے لی گئی، انہوں نے کہا کہ جتنی بھی کوششیں انہوں نے کی، جس بھی طریقے کے ساتھ ملوں کے دروازے توڑے، پرمٹ سسٹم، مل خود آج کے دن، آج کی تاریخ میں بھی کوئی فلور ملر پنجاب کی مارکیٹ میں خود جا کر کے گندم نہیں خرید سکتا جب تک وہ فوڈ ڈپارٹمنٹ کے پورٹل سے اپنے لیے پرمٹ کا اجرا نہ کرے، تاکہ ان کی شنید میں نہ ہو، ان کی معلومات میں نہ ہو۔ باقی صوبوں کے لیے گندم بند کی ہوئی ہے، لیکن اس کے باوجود پنجاب میں ایگریگیٹرز کامیاب نہیں ہوئے۔ اس پر انہوں نے ایک ایکسکیوز پیش کیا کہ جب تک ایگریگیٹرز کا جو ہمارا سلسلہ تھا، وہ اس کو ہم میچیور کر رہے تھے، اس دوران کافی گندم جو تھی وہ یا ملز خرید چکے تھے یا کچھ باہر جا چکی تھی۔ کاکڑ صاحب، کاکڑ صاحب، کاکڑ صاحب، ایتھے میں روکاں۔ کاش اس میٹنگ جدوں اوہناں نے گل کیتی ہے نا پنجاب والیاں نے، کاش کوئی اوتھے ایہہ گل کردا کہ میچور نہیں کر رہے سن۔ ایہہ تے کہنا چاہیدا سیگا پنجاب حکومت نوں کہ اک پرائیویٹ کمپنی جیہڑی کہ سیگی، اوہدی محبت دے وچ کمرشل بینکاں نال پھڈا پا کے اک مہینہ ضائع کیتا گیا۔ جی سر۔ بالکل، یہ تو انہوں نے ماننے سے انکار کرنا تھا۔ اس کے بعد سندھ گورنمنٹ سے پوچھا گیا، سندھ گورنمنٹ نے جو حقیقت تھی وہ بیان کی۔ سندھ گورنمنٹ نے کہا کہ چونکہ ہم نے کوشش کی کہ گندم خریدیں گے، سرکار کے ذریعے خریدیں گے، ہم نے جب کوشش کی تو چونکہ شروع دن سے گندم کے ریٹ جو تھے 3500 کے بجائے 3700، 3800 روپے تھے، تو ہمارے جو سرکاری جو گندم کی خریداری کے مراکز تھے، وہاں پر گندم نہیں آ رہی تھی۔ آج تک ہم صرف 80,000 ٹن خرید چکے ہیں، جو 8 لاکھ بوریاں بنتی ہے 100 کے جی کی، یہ ہے۔ کچھ ہمارے پاس پرانا کیری فارورڈ ہے، البتہ کچھ ملز کے ساتھ مال پڑا ہوا ہے۔ ہم نے ہیرنٹی ہارڈنگ ایک مہم شروع کی ہے 15 دن کے لیے، دیکھتے ہیں کہ اس میں ہم کتنی گندم جو ہے وہ لوگوں سے برآمد کرواتے ہیں، انٹیریئر سندھ سے یا دوسرے سے۔ البتہ ان کے الفاظ میں یہ تھا کہ کمی ہے۔ خیبر پختونخوا سے پوچھا گیا، انہوں نے کہا ہمارے پاس گندم نہیں ہے، ہم نے 2.5 لاکھ ٹن گندم پاسکو سے آپ سے خریدی ہے، فیڈرل منسٹر صاحب کو کہا، اور 30,000 ٹن جو ہے پورے خیبر پختونخوا کے ملز میں ہے۔ تو یہ بلوچستان کے پاس بھی گندم نہیں تھی۔ انہوں نے کہا کہ ہم نے ایگریگیٹرز کے ذریعے کوشش کی کہ ہم ایگریگیٹرز ڈھونڈیں، گندم خریدیں، لیکن چونکہ یہاں بینک پیسے دینے کو تیار نہیں تھے، اس وجہ سے بلوچستان میں کسی نے کوئی گندم نہیں خریدی۔ اور اس میں اضافہ کرتے ہوئے فیڈرل منسٹر صاحب نے بھی کہا کہ ہم نے وفاق کے طور پر بھی کوشش کی کہ ہم گندم خریدیں، لیکن ہمارے پاس جو ریٹ آیا وہ 4000 روپے پر من کا ریٹ دیا گیا کہ ہم اس ریٹ پہ آپ کو گندم دیں گے۔ 3500 روپے کے ریٹ پہ گندم کو کوئی دینے کو تیار نہیں تھا۔ یہ میٹنگ کا خلاصہ تھا۔ اس کے بعد پاکستان فلور مل ایسوسی ایشن کا موقف ہم نے یہ دیا کہ اس ٹائم سب سے زیادہ پینک جو ہے پنجاب میں ہے۔ پینک مینز یہ ہے کہ وہاں پر پکڑ دھکڑ ہے، فورسز کو استعمال کیا جا رہا ہے، ملز کو لمیٹڈ کیا گیا ہے۔ باقی صوبوں کے لیے جو سب سے زیادہ کلیم کرتا ہے کہ سب سے زیادہ گندم، 22 لاکھ میٹرک ٹن گندم جو ہے پنجاب میں پیدا ہوا ہے، جو پاکستان کی فوڈ سیکیورٹی کے شیپ آف گندم اس کے ضامن بنتا ہے، لیکن اس نے تمام صوبوں کے لیے گندم بھی بند کیا ہوا ہے، اس کی ترسیل بھی بند ہے گزشتہ ایک سال سے۔ میں نے کہا، میں نہیں کہہ سکتا، اس پہ فوڈ ڈپارٹمنٹ میٹنگ میں ہم نے کہا کہ آپ ایک مل کا نام بتائیں جس کو آپ نے گندم کا پرمٹ دیا ہو کہ یہ آن ریکارڈ جس کی اس مل نے ہم سے یہاں سے خریداری کی ہے۔ تو گزشتہ اگست سے، اب دوسرا اگست آ گیا، ایک سال سے یہ پابندیاں ہیں۔ اور اس کے باوجود آپ نے دیواریں بھی توڑی، آپ نے فورسز بھی استعمال کی، اس کے باوجود پنجاب میں سب سے بڑی انڈسٹری بھی پنجاب میں لگی ہے، سب سے زیادہ گندم بھی پنجاب میں ہے، اور بینکس نے بھی، اگر باقی ملک کے تو دیکھا جائے، سب سے زیادہ جو فنڈز دیے ہیں ملوں کو، وہ بھی پنجاب میں دیے ہیں۔ اس کے باوجود گورنمنٹ نے اپنے ایگریگیٹرز کو مدد کے لیے ہر طرح کی ممکن کوشش کی، ٹوٹل گورنمنٹ کی مشینری ان کے حق میں استعمال کی۔ ہمارے فلور ملر سے ان کے ڈکلیئر سٹاک سے ان سے 10% جو ہے بحقِ سرکار 3500 روپے فی من کے حساب سے انہوں نے لیا گیا۔ ان سب کے باوجود لیکن کاکڑ صاحب، ایہہ جیہڑی 10% لئی گئی اے تے خود تسیں، تہاڈے گروپ لیڈر نے کہیا نا کہ اسیں دینے آں، اوہ زبردستی تے نہیں چکی اوہناں نے۔ میں کہتا ہوں کہ ہمارے گروپ لیڈر نے اگر یہ بات مانی ہے ان کے ساتھ، ایک کنڈیشنل اس طرح تھی کہ باقی بھی لوگوں کو کام کرنے دیا جائے۔ یہ ایک سخت فیصلہ تھا، یہ صرف اس وجہ سے تھا کہ باقی ملز جو ہے کم سے کم وہ اپنا ڈیلی کا جو بزنس ہے وہ ایک وائٹ کالر جاب کی طرح کر سکے، بزنس کی طرح کر سکے۔ صحیح۔ لیکن اس کے باوجود آپ نے خود نوٹ کیا کہ دیواریں بھی ٹوٹیں، چاپے بھی پڑے، FIR بھی کٹی، یہ ساری چیزیں ہوئیں۔ آج تک یہ سلسلہ ہے کہ کچھ آج سے 2-3 دن پہلے ملرز کو اجازت دی گئی کہ وہ پرمٹ کا اجرا کر سکتے ہیں۔ لیکن یہ ساری چیزیں آپ کو بتاتی ہے کہ جو صوبہ فوڈ کا، آپ کا گندم کا ضامن ہے، فوڈ سیکیورٹی کا، اس صوبے کے یہ حالات ہے، تو اس کے امپیکٹس باقی صوبوں میں کیسے ہوں گے؟ صحیح۔ اچھا، کاکڑ صاحب۔ ایک چھوٹے سے پکچر میں پوری پکچر ہے۔ صحیح ہے، صحیح۔ اچھا، کاکڑ صاحب، چند روز قبل تسیں اک لیٹر لکھیا سی وفاقی وزارت نیشنل فوڈ سیکیورٹی نوں، جیہدے وچ کہ تسیں ایہی تمام چیزاں لکھ کے بھیجیاں سی اور تسیں آخر چ کہیا سیگا کہ اگر تصدیق ہو جاندی اے کہ ملک دے وچ جیہڑی ہے اوہ شارٹ فال ہے تے حکومت جیہڑی ہے بروقت گندم امپورٹ کرے۔ اور سنن چ ایہہ آ رہی ہے کہ اج دی میٹنگ دے وچ تہاڈے نال جیہڑے باقی کراچی توں آئے دوست موجود سن، باقی سارے کافی سارے، اوہناں نے وی ایہہ گل کہی ہے کہ جی شارٹ فال ہے اور اوہدی 20 توں 25 لکھ ٹن امپورٹ ہونی چاہیدی اے۔ تے ایہہ امپورٹ دی گل ہوئی ہے سر میٹنگ دے وچ؟ بالکل، بالکل ہوئی ہے۔ ہم نے لیٹر لکھا ہے، ہم نے لیٹر اس طرح ایک کنڈیشنل لیٹر لکھا ہے، ہم نے پورے محرکات اس میں بیان کیے کہ یہ حالات ہیں۔ اس حالات میں آپ ایک طرف کہتے ہو کہ ہمارے پاس گندم مکمل ہے۔ اگر آپ کے پاس مکمل گندم ہے ملک کی ضرورت کے، تو پھر پابندیاں کیوں ہیں؟ پھر پکڑ دھکڑ کیوں ہے؟ پھر پرمٹ کا سسٹم کیوں ہے؟ فری موومنٹ کیوں انشور نہیں کرتے؟ پھر آپ کے ایگریگیٹرز کامیاب کیوں نہیں ہو رہے؟ اگر یہ سب چیزیں نہیں کامیاب ہو رہی ہیں تو لازمی بات ہے کہیں نہ کہیں کوئی مسئلہ ہے، تو پھر اس کو وقت سے پہلے آپ اس پر سوچیں، کیونکہ سپارکو کہتی ہے کہ ہمارے پاس شارٹ فال ہے، جو کہ آپ کے اعداد و شمار، سرکار کے اعداد و شمار کہتے ہیں کہ نہیں ہے۔ اسی طرح سیریل ایسوسی ایشن والوں نے کہا کہ انہوں نے اپنی طرف سے کہا کہ ہمارے پاس تقریباً کوئی 35 لاکھ ٹن گندم کی شارٹ فال ہم محسوس کرتے ہیں کہ ہے، تو آپ بروقت منگائیں ایک سستا گندم، تاکہ اگر سستا گندم آتی تو ملک کے اندر جو ہے گندم کے ریٹس پہ پریشر ہے، یہ پریشر جو ہے ریلیز ہو جائے گا ان کی طرف سے۔ البتہ جو ذمہ دار کی طرف سے ایک نمائندہ تھا، انہوں نے بھی کہا کہ مارکیٹ کو نارملائز کرنے کے لیے ہمیں باہر دیکھنا ہوگا۔ اب مسئلہ یہ ہے کہ رضوان بھائی، کہ کوئی بھی شخص، ہم ایز پاکستان فلور مل ایسوسی ایشن اپنی ذمہ داری محسوس کرتے ہوئے جب گورنمنٹ کے ایوانوں میں بیٹھے ہوئے لوگ آج کی تاریخ میں بھی کہتے ہیں کہ ہمارے پاس گندم مکمل ہے، تو ہم یہ بار اپنے کندھے پہ کیوں اٹھائیں کہ ہم ان کو کہیں کہ آپ منگائیں، کل کو یہ کہیں کہ یہ ملز والوں کے کہنے پہ۔ ہم تو کہتے ہیں کہ آج بھی کہتے ہیں، اگر آپ کے پاس گندم ہے تو گندم کو انشور کرو، فری موومنٹ کو انشور کرو۔ وفاق کا فیصلہ ہے کہ فری موومنٹ ہوگی، ڈی ریگولائزیشن ہوگی، پورے ملک میں اندر آپ کے ڈیمانڈ اور سپلائی میں کوئی قدغن نہیں ہوگا۔ ان چیزوں کو آپ انشور کرو، پنجاب سے لے کر کے پھر پورے ملک میں انشور کرو۔ چونکہ یہ ان چیزوں سے قاصر ہے، تو یہ چیزیں ان کے ایکشنز بتا رہی ہیں کہ ملک میں کہیں نہ کہیں جو اعداد و شمار سرکار کے پاس ہے، یہ پہلے بھی میں پروگرام میں کہہ چکا ہوں، اب بھی کہہ رہا ہوں کہ یہ مانیں اگر کہ ہاں واقعی شارٹ فال ہے، یہ گزشتہ 2 سال کا ان کا ذمہ دار کو ٹریٹ کرنے کا نتیجہ ہے، جس کی وجہ سے لوگوں کے پاس اتنے پیسے، استطاعت نہیں رہی کہ انہوں نے کھادوں پہ پیسے خرچ نہیں کیے۔ آج ہمارے پاس ہماری فوڈ سیکیورٹی جو ہے وہ ڈاؤٹ فل ہے۔ تو اس ڈاؤٹ کو مٹانے کے لیے کہ اگر یہ کہیں گے تو یہ ایک اقبال جرم ہوگا۔ تو یہ کبھی بھی یہ نہیں کہیں گے کہ ہمارے پاس گندم کا شارٹ فال ہے۔ اور ہمارے مقصد یہ ہے کہ یہ خود کہیں، اور جب یہ خود کہیں گے اس ٹائم شاید کافی لیٹ ہو جائے۔ صحیح۔ اچھا کاکڑ صاحب، کچھ ذرائع توں ایہہ معلوم ہویا ہے کہ اج جیہڑی ویٹ بورڈ دی میٹنگ سی، تسیں لوکاں نے بڑا اوتھے تحفظات دا، شکایات دا اظہار کیتا، لیکن سنن چ آ رہیا ہے کہ خود جیہڑے وفاقی وزیر نیں رانا تنویر صاحب، اوہناں نے وی محکمہ خوراک پنجاب دی پکڑ دھکڑ، سختیاں دے اتے، پالیسیاں دے اتے کافی ناراضگی دا اظہار کیتا ہے۔ بالکل، انہوں نے کہا کہ جب 3500 کا ریٹ مقرر کیا ہے، ہمیں اس چیز کی خوشی ہوئی تھی کہ گزشتہ 2 سالوں سے جس طریقے کے ساتھ ہمارا کسان ناراض تھا، ان کی ایک خوشی کی سبب بنے گی۔ لیکن وہ اس کے برعکس ہوا، واپس وہی سلسلہ شروع ہوا، پکڑ دھکڑ، یہ چیزیں ساری ہوئی۔ ہم تو جو کریڈٹ لینا چاہتے تھے، وہ کریڈٹ اس شکل میں کہ ہم اپنے گروور کو فیسلیٹیٹ کر رہے ہیں، لیکن اس کے برعکس یہ پکڑ دھکڑ، یہ ساری چیزیں ہوئیں۔ انہوں نے ایک دبے ہوئے الفاظ کے ساتھ یہ چیز بالکل انہوں نے اس کا ذکر کیا، چونکہ اب پنجاب گورنمنٹ اس کو کیسے لیتی ہے، یہ ان پر منحصر ہے۔ صحیح۔ اچھا کاکڑ صاحب، فلور ملز دا خام مال کنک اے۔ کنک وافر ہوئے گی، مناسب قیمت تے ہوئے گی تے فلور مل والا جیہڑا ہے آٹا بنائے گا، سپلائی کرے گا۔ ہن اس ٹائم پنجاب دی گل کریے تے پنجاب دے وچ تے پہلے ای پکڑ دھکڑ جاری ہے۔ سندھ حکومت نے وی کل اعلان کرتا ہے جی اسی چھاپے ماراں گے، پکڑاں گے، ایہہ کراں گے، اوہ کراں گے۔ پر مسئلہ ایہہ کہ ساریاں انگلیاں، سارے الزامات دا جیہڑا ملبہ ہے، اوہ فلور مل تے پایا جا رہیا ہے۔ ٹھیک ہے، من لیا کہ فلور ملاں دا اک کوئی حصہ ہے سی جیہنوں اسی کوٹا مافیا کہندے سیگے، جیہڑا سرکاری کوٹے تے کم کردا سیگا اور اوہی ساری خرابیاں پیدا کردا سیگا۔ لیکن اس ٹائم تے کئی مہینیاں توں جیہڑیاں فنکشنل فلور ملز نیں، اچھا کم کرن والیاں نیں، اوہی موجود نیں۔ کی وجہ ہے کہ ہر دفعہ جیہڑا ہے حکومتی پالیسیاں دی ناکامی، غلط فیصلیاں دا جیہڑا الزام ہے، اوہ فلور مل تے آ جاندا ہے؟ اصل میں یہ ایک شارٹ کٹ ہے رضوان بھائی، اپنی پالیسیز پہ نظرثانی کے بجائے، چونکہ یہ ایک سافٹ وہ ٹارگٹ ہے جس کو سب سے پہلے آپ اس کو ہٹ کر سکتے ہو۔ اب سندھ میں یہ سلسلہ شروع ہوا ہے، لیکن ان کا یہ ہے کہ جہاں تک ان کی ڈیولپمنٹ ہے، انہوں نے صرف جو پرائیویٹ سٹاکرز ہیں، جن کا گندم کے ساتھ ڈائریکٹلی ان کا خام مال کا تعلق نہیں ہے، یہ اس کو ٹارگٹ کریں۔ ملز کو اپنا انہوں نے ایک ضابطہ دیا ہوا ہے کہ اس کے اندر آپ کے پاس اتنے سٹاکس ہوں گے، وہ ڈکلیئر ہوں گے، اور ریٹ کا بھی انہوں نے ایک تعین کیا ہوا ہے کہ آپ اس ریٹ میں جو مارکیٹ کے بیسٹ ریٹ دیے ہیں۔ اب پنجاب میں اگر آپ دیکھیں، پنجاب میں آج پنڈی کے معاملات آپ دیکھیں، پنڈی کے فلور ملز کو وہ 4300 روپے من خرید کر کے 3500 روپے کا آٹا کیسے دے سکتے ہیں؟ صحیح کہہ رہے ہیں آپ۔ جب وہ یہ ڈیفیشنٹ ایریا ہے پنجاب کا، یہ بائی سینٹرل پنجاب سے لیتی ہے، ساؤتھ پنجاب سے گندم خریدتی ہے۔ اب وہاں سے گندم لا کر کے یہ کیسے سرکاری ریٹ پہ دیں گے؟ سرکاری ریٹ پہ کس طرح؟ یہ کوئی دنیا میں کوئی میکانزم ہے کہ آپ مہنگا خرید کر کے سستا دیں؟ تو اس کا مطلب یہ ہے کہ آپ مہنگا خرید کر کے سستا یہاں پر دیں، پھر اس کے بدلے میں ہم جو آپ کو پرمٹ دیں گے، اس جو 3500 روپے میں جو ریلیف آپ نے یہاں پر جو لاس کیا ہے، اس لاس کا پیمنٹ بھی اس پہ ڈال کر کے دوسرے صوبے کو پھر دیں۔ تو یہ پورے ملک میں تو ریٹ تو پھر اوپر چلے گئے۔ آپ کے یہ جو 30% جو آپ اپنی مارکیٹس میں لے رہے ہیں، اس کو جب آپ اس پہ ڈالتے ہیں، لازمی بات کب تک وہ نقصان کرے گا؟ تو یہ آپ کے باقی صوبوں میں ریٹ بڑھیں گے۔ جب وہاں ریٹ بڑھیں گے تو یہ اس کو جب اس کا موازنہ کرتے ہیں تو اس موازنے کا اثر پنجاب کے مارکیٹ میں بھی آ جاتے ہیں کہ خیبر پختونخوا میں ریٹ اتنے اوپر ہیں تو ہمارے پاس کیوں اتنے اچھے نہیں ہیں؟ تو یہ یہاں پر رومرز اور اسپیکولیشن پورے مارکیٹ کو سٹک کر دیتی ہے اور مارکیٹ کی جو ہوا بنتی ہے وہ واپس گندم کے ریٹ کے ہائپ کی شکل میں آتی ہے۔ تو اس کا بہتر حل یہ ہے کہ ملز کو اپنا کام کرنے دیں، گورنمنٹ پاسکو سے خریدے، اپنے ریزرو سے گندم دیں، جس طریقے کے ساتھ وہ دینا چاہتے ہیں۔ باقی مارکیٹ کو فری موومنٹ کو انشور کیا جائے، جس کوانٹٹی پہ ان کا سبسڈی ہو، اس کوانٹٹی کو ٹریک اینڈ ٹریس پالیسی پہ لے آئے۔ اچھا، کاکڑ صاحب، پنجاب فوڈ والیاں دا اک موقف ہے کہ جی اوہ کہہ رہے نیں فلور ملاں والیاں نوں کہ جیہڑی کنک تسی سٹاک کیتی ہوئی ہے اپنے کول 16 لکھ ٹن آن والے آخری 4 مہینیاں واسطے، سردیاں دے موسم واسطے، اوہنوں تسی ہنی استعمال کر کے سستا آٹا دیو۔ فلور ملاں والیاں دا کہنا ہے کہ اسی ایہہ کنک رکھی ہے کہ آخری 4 مہینیاں واسطے جدوں اسی اپنے صارفین نوں، اپنے کلائنٹس جیہڑے ہے نیں، اوہناں دی ڈیمانڈز پوری کرنیاں نیں، اس ٹائم اوپن مارکیٹ ڈرائی ہو جاندی ہے، سرکاری کوئی جیہڑا گندم ہے اوہ نہیں مل رہی ہوندی۔ کیا محکمہ خوراک پنجاب دی ایہہ جیہڑی سفارش کہہ لو یا اوہناں دا مطالبہ کہہ لو، جائز ہے کہ فلور ملاں اپنا ایکچوئل سٹاک جیہڑا اج دے دن گرائنڈ کر لین؟ میں رضوان بھائی، آج سے کچھ دن پہلے ڈی جی فوڈ صاحب کا آپ کے پروگرام میں اس کا وہ تھا کہ 13 لاکھ ٹن مہینے کی ضرورت ہے پنجاب کی۔ اب 13 لاکھ ٹن ضرورت ہے پورے پنجاب میں، اس ٹائم آپ کے پاس 15 لاکھ ٹن گندم موجود ہے۔ یہ ساری کی ساری کا سٹاک اٹھا کر کے یہ زیادہ سے زیادہ 35 سے 34 دن کا گندم ہے پورا ملز کے پاس۔ اگر یہ پورے ملز ایمپٹی کر جائیں، اس کے بعد آپ کیا کرو گے؟ پھر تو اسی مارکیٹ سے خریدنا پڑے گا، مہنگا خریدنا پڑے گا، پھر کیسے سستا دیں گے؟ دوسری بات، ملز کا جو یہ بزنس ہے، ملز یہ گندم اپنا را مٹیریل خریدتی ہے، ساتھ میں وہ رننگ بزنس بھی کر رہی ہوتی ہے، کچھ سٹاک بنا کے رکھتی ہے، جس پر یہ نہیں کہ وہ سٹاک جس قیمت میں خریدی ہے، اسی سٹاک میں وہاں پر ان کے پاس پڑی ہے۔ اس پہ فیومیگیشن کے اخراجات آتے ہیں، اس کے گودام میں اس کے سٹوریج کے اخراجات آتے ہیں، اور ساتھ ہی ساتھ بینک کا بھاری مارک اپ اس پہ پڑ رہا ہوتا ہے۔ تو یہ بینکس کے ساتھ بھی ان کا ایگریمنٹ یہی ہوتا ہے کہ دسمبر تک، دسمبر سے پہلے پہلے، اینڈ آف دسمبر تک آپ نے تمام جو آپ کے پاس آؤٹ اسٹینڈنگ اماؤنٹ ہے، یہ واپس آپ نے بینک کو جمع کرانی ہوگی، بمعہ سود کے سارے پیسے۔ جو ایک پروسیجر ہے، یہ اسٹیٹ بینک کا ایک پروسیجر ہے جو ملز کو دیا ہوا ہے۔ یہ کوئی ایسا کام نہیں کہ ملز نے آج کیا ہوا ہے۔ اگر خدا نخواستہ ملز بھی اس کاروبار سے نکلے، وہ سٹاک نہ بنائیں، تو پھر آپ خود اندازہ لگائیں کہ آپ کے پاس آج اگر مارکیٹ میں مسئلہ آتا ہے، ریٹ آتا ہے، اویلیبلٹی کا مسئلہ تو نہیں ہوتا۔ اگر آپ ملز کو اس طرح دیوار سے لگاؤ گے، یہ پالیسیز اس طرح اپنے ہاتھ میں رکھو گے، تو پھر آنے والے دنوں میں تو آپ کا جو یہ فوڈ سیکیورٹی ہے، گندم کی خریداری، یہ مزید بھی یہ اثرات جو ہیں یہ گروور پر آئیں گے۔ صحیح ہے۔ کاکڑ صاحب، تہاڈا بہت شکریہ کہ تسی اس تمام صورتحال دے اتے تبصرہ کیتا ہے۔ تے ناظرین، جس طرح کہ کاکڑ صاحب نے کہیا ہے کہ اصل مسئلہ ہے کہ آئین پاکستان تمام فلور ملز نوں، تمام ٹریڈرز نوں، ہر کاروباری آدمی نوں آزادانہ کاروبار کرن دی اجازت دیندا ہے۔ پنجاب حکومت ٹھیک ہے، اگر سستی روٹی، سستا آٹا دینا چاہ رہی ہے، ضرور دیوے، لیکن اوہدا کوئی ایسا میکنزم بنایا جائے جیہدے نال کہ باقی فلور ملاں دا کاروبار اور باقی چیزاں متاثر نہ ہون۔ دوسری گل کہ پنجاب نوں باقی صوبیاں دا وڈا بھرا کہیا جاندا ہے اور پنجاب پاکستان دا کنک پڑولا ہے۔ اگر پنجاب جیہڑا ہے اوہ اپنی پالیسیاں، فیصلیاں دے نال اپنا بارڈر بند کر دے گا باقی صوبیاں واسطے، تے اوتھوں دے عوام جیہڑے ہے نیں، کیا اوہ مہنگا آٹا کھان تے مجبور کرنا زیادتی نہیں ہوئے گی؟ ایہدے نال اجازت دیو، اللہ بیلی۔